کیتی بیٹھا اے، اس کنے جنت ول جانا، ایہہ ساڈا اے۔ انہاں آکھیا، ہے 100 ای قتل کیتی بیٹھا، پر ویہندے نہ پئے، جاندا کدے پیا۔ ایہہ بخاری اچ حدیث نہ ہووے تے بندہ فقیر ذمہ دار اے۔ کوئی ہن جے گل تے اینی اے نا، کوئی فروٹ دی دکان اے، فروٹ دی دکان اے، اوہدے تے سارا فروٹ ای سوہنا اے، لیکن کسے نوں کیلا پسند آؤندا اے، اوہ آہندا اے، امرود میں نہیں لینا۔ بھائی، توں نہیں لینا تے نہ لے، برا نہ آکھ، کیونکہ اوہ وی فروٹ ای اے۔ ہو سکدا اے کسے نوں امرود پسند آ جائے۔ تہانوں ایہہ حدیث لبھی اے نا بھئی بندیاں کول نہیں جانا چاہیدا، بندے کجھ نہیں کردے۔ ایہہ فقیر درویش کوئی نہیں ہوندے۔ اوہ کسے ایہہ وچوں کڈھ لیندی گل۔ ہیں جی؟ لیکن اوہ آ وی تے وچ ای سودا اے نا بھائی، آ بخاری دے۔ آ وی تے بخاری وچ ای سودا اے، ایہہ وی تے لینا اے نا۔ انہاں آکھیا بھئی ہے 100 دا ای قاتل، پر ٹریا کدے جاندا ای۔ چلو، انہاں آکھیا تسی جھگڑا نہ کرو، رب کولوں فیصلہ کرا لو۔ اللہ فرمایا، زمین پیمائش کرو، جے ولی دے پنڈ دے نیڑے ہو گیا اے تے جنت والے لے جاؤ، تے جے دور اے تے فیر دوزخ والے لے جاؤ۔ دور والیاں نوں دوزخ آپ، فیصلہ اتوں آیا اے، میرا نہیں، کہ جیہڑے دور نیں، جے دور اے، دوزخ والے لے جاؤ، نیڑے وے تے جنت والے لے جاؤ۔ گل تے نیڑے تے دور دی اے بھائی، گل تے نیڑے دور دی۔ اچھا، سیانے بندے ہو، ایہہ دسو بھائی، اسی زمین دی پیمائش کر کے چیک کرنے آں باہلی کدے، تے جس ایہہ فیصلہ کیتا اے، اوہنوں کوئی نہیں پتہ زیادہ کدے؟ اسی تے ایہہ مطلب پیمائش کر کے چیک کرنا اے نا بھئی زمین کیہڑے پاسے کم اے، کیہڑے پاسے زیادہ اے۔ تے جس رب نے فرمایا اے پیمائش کرو، ہن میرے رب نوں ایہہ علم ہے نا کہ کیہڑے پاسے زیادہ اے، تو سدھا کیوں نہیں فرمایا کہ اس پاسے جے؟ اچھا، کیوں نہیں فرمایا؟ ایہدی اگلے حصے وچ وضاحت ہے۔ فرمایا پیمائش کرو۔ جدوں پیمائش کرن لگے تو پیمائش دے مطابق بندہ ولیاں توں، ہن فیصلہ میرٹ دا تے ایہی بندا سی کہ دوزخ والے لے جان، لیکن میرے رب نے اس پنڈ نوں حکم دتا، جیہڑا ولیاں دا پنڈ سی، اس پنڈ نوں حکم دتا، بھئی ہے گناہگار پر ٹریا ایتھے، تھوڑا جیہا اگاں ہو جا۔ نہیں سمجھ آئی گل؟ فرمایا تھوڑا جیہا ایہدے نیڑے ہو۔ زمین نوں اللہ سکیڑ کے اوہدے نیڑے کر دتا۔ پیمائش کرن والیاں نوں پیمائش تے لایا، بھئی ایہہ جے میرا فیصلہ۔ تے زمین نوں آکھیا نیڑے ہو، تے سانوں دسیا بھئی آ جے میرا پیاریاں ولیاں نال پیار، کہ جیہڑا ولیاں ول ٹر وی پوے، اجے اپڑیا نہیں۔ اجے اپڑیا، اجے تے راہ وچ۔ زیارت نہیں کیتی، بیعت نہیں ہویا، وظیفہ کوئی نہیں لیا، لنگر کوئی نہیں کھادا، اجے راہ وچ تے سفر وی زیادہ نہیں کیتا، تھوڑا جیہا کیتا اے۔ لیکن رب دی رحمت نے گوارا نہیں کیتا کہ ایہہ جہنم وچ جائے۔ کسے مولوی دی تقریر نہیں، حضور سرکار دی حدیث بخاری وچ موجود ہے، جیندا دل کردا ہووے جا کے ایہہ وی پڑھ لیا۔ میں عرض کرنا چاہنا کہ جیہڑا اپڑ جائے تے مرید وی ہووے تے وظیفہ وی کرے تے ملدا وی رہے تے تابعداری وی کرے، بھائی اجے راہ وچ رہن والیاں دا ایہہ رتبہ ہے تے اپڑ جان والیاں دا کی رتبہ ہوئے گا؟ عزیزانِ ذی وقار، ایہہ تے درویشاں دا عقیدہ ہے کہ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دے۔ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا دے۔ سن بڑا مسئلہ ہے بھائی، بڑا مسئلہ ہے۔ اس مسئلے وچ وی مسئلہ ہے کہ کنفرم نہیں ہوندا، پتہ نہیں اللہ والا کون۔ بھلے لوکو، میں ہر روز اج کل ایہہ بندیاں نوں اپنا ایہہ موضوع بندیاں نوں سنانا کہ درویشاں کول جاندے ہو، اللہ والیاں کول جاندے ہو، انہاں کولوں آکھیا کرو سان اللہ نال ملاؤ۔ اس واسطے نہ جا کہ میری دکان چلے، اوہ اونج ہی چل جانی ہے جدوں درویشاں کول جائیں گا۔ اللہ والیاں کول جائیں تے کہیا کر، مرشد، دل وچوں دنیا کڈھو، ایتھے نبی دا عشق پا دیو تھوڑا جیہا، ایہہ لین آیا۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام اہل سنت فرماندے نیں، کانٹا میرے جگر سے غم روزگار کا یوں کھینچ لیجیے کہ جگر کو خبر نہ ہو۔ اے نادان لوگ، او لیلا شریف آستانہ سنیا؟ لیلا شریف بڑا وڈا آستانہ۔ انہاں کول اک مرید گیا، وڈیاں بزرگاں کول۔ اوتھے 4 سال رہیا لیلا شریف۔ بڑے ماشاءاللہ اچھا بزرگاں دا خاندان ہے۔ اوتھے رہیا۔ 4 سال بعد بزرگ کسے دن موج چ آئے تے انہاں فرمایا، منگ، کی منگنا؟ اس آکھیا، فلانی جگہ تے شادی ہو۔ کوئی سمجھ آئی ہے کوئی؟ انہاں دو ملنگ سدے، انہاں فرمایا، ان کن توں بدھو تے دربار توں باہر کڈھ دیو۔ انہاں کہیا، سرکار، اینا چر خدمت کیتی سی، ہویا کی؟ فرمایا، یار، 4 سال ساڈے کول رہیا ہے، اجے ایندے اندروں دنیا نہیں نکلی، اجے وی ساڈا پیار نہیں آیا، اجے وی اوتھے عورت ہی وسدی۔ تے جے 4 سالاں وچ ساڈی اتنی تھاں وی نہیں بنی، تے فیر ایہہ ساڈے کول رہ کے کی کرنا؟ پراں باہر کڈھو۔ اللہ، ساڈی تے طلب ہی ایتھوں تائیں۔ نکے بندے آں، نکی سوچ ہے، نکی شے منگنے۔ ساڈی طلب ایتھے جا کے مک جاندی ہے۔ ایہہ چھوٹیاں چھوٹیاں چیزاں۔ بھائیا، میں روز بندیاں نوں دسنا، ایہہ چیزاں نہ منگیا کرو۔ شیخ کولوں اللہ دا عشق تے رسول اللہ دا عشق منگیا کرو۔ ایہہ چیزاں تے بابیاں کول بہن نال تے انہاں دی برکت نال اونج ہی اللہ دے چھڈدا۔ دعا کروانی منع نہیں۔ اپنی مشکلات وچ کوئی پرابلم ہووے، فقیر کوں کہہ سکدے ہو کہ دعا کرو۔ مقصد ایہہ نہیں، ایہہ تے جھونگے چیزاں مل جاندیاں۔ مال زیادہ ہو جائے، کاروبار ٹھیک ہو جائے، نوکری لگ جائے، ایہہ جھونگے چ چیزاں نیں، ایہہ سودا نہیں۔ سودا عشق رسول دا لینا ہے۔ ایہہ تے اونج جھونگے، جھونگے دا پتہ ہے؟ لین گوبھی چاہیدی اے، دھنیا نال اونج ای لے لئی۔ سمجھ آئی؟ لیکن مقصود دھنیا نہیں۔ سمجھ آئی؟ مقصود اصلی ہے عشق رسول، مقصود اصلی ہے دین دا رنگ چڑھ ہووے، رب دا عشق عطا ہووے، ایہہ ہے مقصود اصلی۔ باقی ایہہ ہن جھونگے جھلی جاندا اے، مال ودھ جاندا اے، دولت ہو جاندی اے، سکھ آ جاندا اے، سکون آ جاندا اے، بچے اچھے ہو جاندے، ایہہ جھونگے دیاں چیزاں نیں، ایہہ مقصود اصلی نہیں۔ حضرت سلطان العارفین درویش کامل فرماندے نیں، مرشد او سہیڑیے جیہڑا دو جگ خوشی تکاوے، ہو پہلاں غم ٹکڑے دا میٹے تے مڑ رب دا راہ سمجھاوے۔ ہو۔ یعنی مرشد اوہ ہونا چاہیدا اے جیہڑا دوواں جہان بندے نوں سکھی کرے۔ دل وچ دنیا کڈھ دیوے، غم ای نہ رہوے۔ اور رب دا راہ وکھاوے کہ آہ سدھا راہ، ایندے تے لگ۔ آپ نوں سمجھ آ گئی؟ ساڈے ابا جی حضور دا اک مرید سی، تو ایہہ بڑی معروف، اس نے سینکڑوں مرتبہ مینوں سنایا واقعہ۔ اک دن فجر دی نماز پڑھ کے میرے والد گرامی نے اوہنوں فرمایا کہ بھئی، کوئی توں منگنا چاہنا ایں تے منگ لے، جو منگنا اے منگ لے۔ توں کوئی منگنا چاہنا ایں ساڈے کولوں، تے توں مرید وی ایں ساڈا تے بڑی خدمت وی کرنا ایں، منگ۔ ایہہ اوہنے مینوں خود دسیا۔ فجر دی نماز پڑھ کے مصلے تے بیٹھے، اوہنے فرمایا، منگ جو منگنا، تینوں اوہی دینے۔ تو چاہیدا کوئی درویشی منگدا، عشق منگدا، فیض منگدا۔ اوہ آہندا جی، میں آکھیا جی، بس جی، آہ تہاڈی روٹی لبھدی اے۔ انہاں فرمایا بھئی توں یار منگیا کجھ نہیں، پر ٹھیک اے، جا، تینوں روٹی لبھ گئی۔ اوہ فیر پچھلی ساری زندگی ساڈے کول ای رہیا۔ اوہدی زندگی ساڈے کول ای گزری، لال اوہدا نام سی۔ تے میں فیر اوہنوں آکھیا بھئی یار، ٹھیک ای توں منگ گیا ایں، چلو پیراں دے، سیداں دے روٹی دے ٹکڑے کھاندیاں رہنا وی کمال اے۔ ہن جس ویلے ویلا آئی، کوئی ول شے منگ لینی آہی۔ ہو سکدا اے منگ لیندے تے تیرے ٹکڑے وی بندے کھاندے رہندے۔ سو درویشاں کول جدوں وی جاؤ تے کوئی صحیح چیز منگیا کرو۔ درویش دا مقصد ہوندا اے راہ حق وکھانا، رب دا راہ تکانا، رب دا راہ سمجھانا، دل دنیا توں ہٹانا تے دین ول لانا۔ جدوں وی جاؤ تے مرشد کولے نہ آکھو کہ مرشد دانے کوئی نہیں۔ ہاں، آکھیا کرو مرشد دانے ہین، بس دعا کرو حلال دے ہون۔ سمجھ آئی کہ نہ؟ مرشد دانے ہین، دعا فرماؤ حلال دا کھائیے۔ مرشد کوٹھی ہے، دعا کرو سکھ آوے۔ مرشد ویلا ہے، دعا کرو رب دی یاد وچ گزرے۔ سجن، کوئی منگن دا ڈھنگ وی تے ہونا چاہیدا اے نا۔ اللہ سوہنے دی بارگاہ وچ دعا ہے، اللہ کسے درویش نال زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وما علینا۔